العلي الكبير الأكبر ذو الجلال والأكرم نسلم ونصلي على سيد الأكمل شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومرشدنا وهادينا ونبينا وشفيعنا ورفيعنا ورفيقنا أرفقنا أشفعنا وأولانا وأهلنا وأجمعنا محمد عبد الله ونبيه ورسوله الكريم ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده ولا نبوة بعده ولا رسالة بعده ولا سنة بعده ولا أمة بعده ولا كتاب بعده ولا نساب بعده ولا جنة بعده ولا لمة بعده ولا هجرة بعده ولا هجرة بعده ونشهد أن من هو سند الورى أيدا مؤيدا مشيدا سيدنا وأسعدنا سيدنا وأزهدنا سيدنا أشرفنا سيدنا أزرفنا سيدنا أكرمنا أنورنا أجدرنا أكبرنا أفضلنا سيدنا محمودنا سيدنا محمود المقام الله ومعصوما ومخدوما ومنزوما ومعلوما ومحبوبا ومحبوب ربنا حبيبنا وطبيبنا وطبيب قلوبنا طبيب أطبابنا نصيب أنسبنا نذيرنا وبشيرنا ومنيرنا وأميننا وحسيننا وجميلنا وكميلنا ونصيبنا ووسيلنا ويتيمنا محمودنا منزومنا مسرورنا منصورنا متبونا مقبولنا محمدا
بحميد محمد بحميد محمد بتمهيد محمد بتنزيل محمد بتنزيل محمد بتعليم محمد بتحريم بتكريم بتسليم عبده ونبيه ورسوله أكمل الخلق عند الله أجمل الخلق عند الله أحسن الخلق عند الله أشرف الخلق عند الله أظرف الخلق عند الله أولى الورى أعلى الورى أحسن الورى أجبر الورى أكبر الورى أظهر الورى أحسن الورى حسنا كاملا صرفا كاملا ظرفا كاملا علما كاملا علما كاملا ذاتا كاملا صفاتا كاملا آدابا كاملا بركاتا كاملا أكمل الخلق عند الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، حاضرین سامعین، مسلمین مخلصین موحدین حضرات، السلام علیکم. اللہ جل جلالہ دا بے حد احسان اور انعام، جس ذات حق سچ نے ذوالجلال والکمال اور لجپال نے محض اپنے فضل اور مہربانی دے پیش نظر حسب وعدہ منزل مقصود تے پہنچن دی توفیق عنایت فرمائی. دعا ہے کہ اللہ میری اور تساں تمام دوستاں اور بزرگاں دی اس دینی حاضری نو باعث رحمت بناوے. اج دی تقریب سعید بسلسلہ شادی خانہ آبادی دے طور تے
منعقد کی گئی ہے۔ اللہ اپنے فضل نال اور اپنی مہربانی نال جڑے دو خاندان آپس میں جڑن لگن، اللہ انہاں نو ہمیشہ واسطے شیطان دے شر تو محفوظ رکھے اور اس شادی نو اللہ انہاں واسطے باعث برکت بنا دے۔ دنیا دے اس مختصر جہان وچ اگر کوئی بندہ اپنے دل دماغ دے اندر یہ سوچ رکھدا ہے کہ دن قیامت دے میں اللہ دے دربار وچ جاواں تاں میری اتھے عزت ہوئے مینوں ذلت نہ ملے، اس بندے واسطے اللہ نے بڑا سوکھا تے سستا تے آسان قانون قرآن پاک وچ ذکر فرما دیتا ہے کہ دن قیامت دی ندامت تو، شرمندگی تو، ذلت تو، رسوائی تو، پسپائی تو کوئی بندہ اگر بچنا چاہتا ہے اس واسطے ہی کوئی قانون تے ہی کوئی علاج تے ہی کوئی ضابطہ تے دستور میں مقرر فرما دیتا ہے۔ اگر اس دستور دے مطابق کوئی مولوی چل کے آوے، کوئی جٹ چل کے آوے، کوئی جاہل چل کے آوے، کوئی عالم چل کے آوے، کوئی غریب چلے یا امیر چلے، گورا چلے یا کالا چلے، عربی چلے یا اجمی چلے، مرد چلے یا عورت چلے، اگر اس قانون تو چل پوے، اللہ فرماتا ہے میں ضمانت دے کے آخریا دن قیامت دی ہر قسم دی عزت اور ہر قسم دی عظمت کا تاج میں اودے سر تے آپ اپنے ہتھاں نال سجا کے ٹھہا کے رکھ دے ہوئے اور دس دے ہوئے کہ آج اس بندے دے نیڑے کوئی ذلت تے رسوائی نہیں آ سکتی۔ ہاں بھائی جاگ دے پے ہو، تھکے تو نہیں پے یا روٹی کھا کے رجے پے ہو؟ رجا بندہ ہی تقریر نہیں سن سکتا تے تھکا بندہ بھی نہیں سن سکتا۔ جی تھوڑی حالت ہوئے تھکی ہوئی پھر بھی گل نہیں بڑھنی، جی تساں حد تو زیادہ کھا بیٹھے ہو تا بھی گل نہیں بڑھنی۔ جی دو چار کلمے سننے تو میں شروع کر دے، یہ سر نہیں ہلاونا، سبحان اللہ دسو، ٹھیک ہے؟ آپ بولنا سبحان اللہ، جزاک اللہ، سبحان اللہ تے ماشاءاللہ تسا آدھے راسو تو میں نو یقین ہو سی کہ توانو میری گل سمجھ ہوئے، چونکہ اسا پہاڑ تو پرے راندے ہاں، تسا پہاڑ تو ارا راندے ہو، اس واسطے بولی دا بھی بڑا فرق ہوتا ہے، یہ اچھو تے گچھو، یہ گل پھر پتہ کو نہیں چلتی پئی جو دا مطلب کیا ہوتا ہے، اس واسطے توانو سمجھاونا ہی بڑا مشکل ہو سی۔ اس واسطے اللہ کرے وہ گل توانو میری سمجھ آ بنجے تے اس دے مطابق اللہ عمل دی توفیق چلے گی، پھر سمجھو ساڑھے آمن دا ہی مطلب پورا ہو گیا، تھوڑے سنن دا بھی مطلب جاگ رہے ہو بھائی؟ آپ کو سبحان اللہ۔ اللہ نے دن قیامت دی عزت واسطے ہی کو قانون رکھے۔ اللہ فرماتا ہے جے کوئی بندہ عزت چاہتا ہے تو دنیا کے جہان میں ایک پیغمبر بھیجنا پیا جدا نام نامی اسم گرامی حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم۔ اللہ فرماتا ہے او پیغمبر ایسا ہے میں اللہ نو تو مکمل اعتماد بھی ہے اور مکمل اعتبار بھی ہے اور مکمل یقین بھی ہے کہ جیڑا بندہ بھی اس پیغمبر دے پیچھے ٹر پیا سمجھو اس رب کو راضی کر لیا، جیڑا بندہ اس پیغمبر دے طریقے تے سنت کو اپنا لیتا ہے اللہ فرماتا ہے یہ سمجھو کہ اس نے اللہ دی رحمت کو خرید لیا ہے اور اللہ دی برکت رحمت فضل دے گھر دے اندر ڈیرا لا دے سی، بشرطے کہ وہ بندہ اپنی زندگی میں محمد رسول اللہ دی سنت کو چھوڑنے واسطے تیار نہ ہوئے، وہ دی زندگی دے اندر ہر لحاظ نال وہ
دے کھاون وچ دے پیون وچ دے اٹھن وچ دے بیٹھن وچ دے بولن وچ دے تولن وچ دی حرکت وچ دے سکون وچ دی نیند وچ آرام وچ حیات وچ ممات وچ جنازے وچ خوشی وچ غمی وچ ہر حالت وچ ہر عدالت وچ ہر وکالت وچ ہر مخالت وچ اس بندے نے یقین کیتا ہوئے کہ میں جو حرکت کرنی ہے تو محمد رسول اللہ کی سنت کے مطابق کرنی ہے. جے بندے دی شادی بھی اللہ دے رسول دے طریقے نال ہوئے، جے بندے دا مرنا ہی اللہ دے رسول دے طریقے دے مطابق ہوئے، اللہ فرماتا ہے ایہو جہا بندہ دن قیامت عزت نال آسی. اور جس بندے طریقہ چھوڑ دیتا میرے محمد رسول اللہ دا دن قیامت او دی حالت اے بڑی کھلی ہوگی. یوم یعض الظالم علی یدیہ وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ. اس دن ظالم دی حالت ویکھن والی ہونی ہے، سب تو بڑا ظالم ہونا ہے. دن قیامت دے اندر اللہ دی نظراں دے اندر جس بندے نے پیر دا طریقہ اپنا لیا، ملا فقیر دے طریقے تے چل پیا، اپنے بزرگاں دے دین تے بنائے تے چل پیا، لیکن ظالم بندہ سارے جہان دے طریقے اپناتا رہا، انہاں تے چلتا رہا، لیکن محمد رسول اللہ دے طریقے نوں کنڈ کر کے بیٹھا رہا. خوشی آئیے تا اپنے طریقے نال کر چھوڑیے، جے کوئی غم آیا ہے تے اپنے طریقے نال نبھا چھوڑے. نہ محمد پاک دا خوشی ویلے خیال آئے تے نہ غم ویلے خیال آئے. کھاندا رہا ہے تے اپنی مرضی نال، جے پیندا رہا تے اپنی مرضی دے نال. اودے چلن وچ محمد دی سنت نظر نہیں آئی، اودے بیٹھن وچ محمد کریم دا طریقہ نظر نہیں آیا. اودی ہر حالت محمد مخالف ہو کے گزری. اللہ فرماتا ہے جڑے ویلے قیامت دا دن آونا ہے، ساری کائنات محشر دے میدان وچ اکٹھی کھڑی ہونی ہے. اس دن بندہ پچھتا رہا ہونا ہے تے ظالم افسوس کر رہا ہونا ہے. سب تو بڑا افسوس اس بندے نوں یہ ہونا ہے جڑے ویلے قیامت میدان دے اندر اس بندے نے وج کے کھلونا ہے. اتھے سب تو بڑا افسوس اس بندے نوں یہ ہونا ہے جڑا اس اپنی زبانی لوگاں نوں پڑھ کے سناونا ہے کہ آؤ کائنات والیو اج میں تانوں دساں جو میں جرم کیڑا کیتا ہے، اج میں تانوں دساں قصور کیڑا کیتا ہے. یوم یعض الظالم علی یدیہ، اپنے ہتھاں نوں کٹ کے کھاون والا ظالم، اپنے ہتھاں دیاں بوٹیاں کٹ کٹ کے کھاون والا ظالم اس دن اپنے جرم دا اقرار کھلا کردا سی تے اپنے آپ نوں کٹ کے کھا رہا ہونا ہے تے دنیا نو حیرت دے اندر پا دیونا ہے. دنیا حیرت زدہ وجنی ہے کہ پتہ نہیں کہ گل بن گئی ہے. اج کیوں ظالم اپنے ہتھاں نوں کٹ کے کھلا کھاندا ہے، اج کیوں باولا ہو گیا ہے، اج کیوں پاگل تھی گیا ہے، جدی وجہ دے نال ظالم انسان اپنے آپ نوں کٹنا شروع کر دیتا ہے، کھاونا شروع کر دیتا ہے. اگا ظالم انسان جڑے ویلے ویندا ہے جو دنیا حیران ہو کے پریشان ہو کے تے میرے پاسے ویکھ رہی ہے، اس ویلے وہ بندہ اپنا قصور دسی، اپنا اقرار کر کے تے اپنا جرم دسن دی کوشش کرسی تے اپنی زبانی دسن لگ سی. یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. اللہ اکبر. کیوں شاکر صاحب چل پو سی؟ چل پے اتھے تو سب کوشش لگے رہو تو میں مڑ ویسا واپس. یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. اس ظالم نے اکھڑے لوگو آؤ میں تانوں دساں کہ میرا جرم تے قصور کیڑا ہے. میرا جرم ہے کہ میں دنیا دا ہر رستہ اختیار کیتا، دنیا دا ہر طریقہ اپنایا،
دنیا دے ہر فیشن جڑے ہر سال نویں نویں نکلدے ہیں انہاں فیشناں تے بھی عمل کرن دی کوشش کیتی ہے او فیشن میرے گھر وچ بھی آیا میری بیوی وچ بھی آیا میری اولاد وچ آیا میرے اندر آیا میں او فیشن تا اپناتا رہ گیا مگر محمد پاک دی سنت والا راہ میں نہیں اپنایا اس واسطے دیکھا دیکھی لوگ نویں نویں طریقے استعمال کر رہے ہوندے کھانے دا طریقہ نواں بنا لیا کپڑے لباس دا طریقہ نواں بنا لیا اٹھن بہن دا بول چال دا طریقہ سلام کلام دا نویں طریقے جڑے نکلے نا وہ سارے میں طریقے اپنائے جڑا طریقہ میری عزت واسطے اللہ تو مقرر کیتا ہوئی میں او طریقہ نہیں اپنایا باقی ساری کائنات دے طریقے اپنا چھوڑے اس واسطے آج یوم یعز الظالم علی یدئی اج اپنے ہتھاں نو کٹ کے کھاونا پے گئے اس جرم دی پاداش دے اندر اج اور کوئی سزا نہیں یہ کافی ہے اپنے وجود نو ہتھاں نو کٹ کے کھا رہے تے اقرار کر رہے یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا آپ اقرار کر کے آخرے اللہ میں محمد رسول اللہ دا سبیل چھوڑ دیتا ہے سبیل دا معنی طریقہ ہوندہ ہے سبیل دا معنی شریعت ہوندہ ہے سبیل دا معنی سنت ہوندہ ہے میں محمد دی شریعت نو بھی چھوڑ دیتا محمد دے راستے نو بھی چھوڑ دیتا پیغمبر دے طریقے تے سنت نو بھی چھوڑ دیتا تا میں نو آج دنیا دے جہان تے بعد اس آخرت دے میدان وچ مینوں سب تو زیادہ ذلت ویکھنی پے گئی ہے سب تو زیادہ شرمندگی اٹھاونی پے گئی ہے سب تو زیادہ مینوں پریشانی ویکھنی پے گئی ہے مگر نہ اللہ کریم نے تا اعلان کیتا ہے کائنات والےو من یطع الرسول فقد اطاع اللہ جڑا بندہ آکھا من گھنے میں اللہ دا توجہ ہے کتنے آنکھا مننے اللہ دا اللہ فرماتا ہے آؤ میں تو طریقہ درسا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جس نے میں اللہ نو خوش کرنا ہے او میرے محمد دے سبیل دے راستے تے چل پوے میں تو اعلان کر دے سکے میں بندے تے راضی ہو گیا جڑے بندے نے میرے پیغمبر دا راستہ اپنا لیا اس وقت نبی کریم نے فرمایا ہاں او لوگوں النکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی یہ جڑا نکاح تسا کر دو یہ بھی میں محمد کریم دا طریقہ ہے سبحان اللہ یہ بھی میں نبی کریم دا کیویں طریقہ یہ میری سنت ہے یہ میرا راستہ جڑا نکاح دا طریقہ میں اختیار کیتا ہے وگرنہ دیکھو اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں نکاح میری سنت ہے اے نکاح میرا طریقہ ہے جدو طریقہ نبی دا ہے تا پھر جدو سا نکاح دی تقریب رکھا تول طریقہ محمد کریم دا اپناوا اپنے رسم وچ داخل نہ کرا اپنے رواج وچ لے کے نہ آدھا جناب اسا نکاح کرنا ہے میرج حال دے اندر سبحان اللہ اسا نکاح کتے کرنا ہے اسا میرج حال دے اندر نکاح کرنا ہے اسا فلانے ریسٹورنٹ وچ نکاح کرنا ہے فلانے ہوٹل تے نکاح کرنا ہے محمد کریم دی سنت نکاح کرنا جی میں سنت نکاح دی جگہ دا تعین کرنا بھی سنت میرے پیغمبر نے نکاح واسطے جڑی جگہ چنی ہے او دا نام مسجد ہے سبحان اللہ جس جگہ تے نکاح پڑھایا گیا اس جگہ تے کی نام ہے مسجد او دا نام ہوٹل کوئی نہیں او دا نام گلی تے بازار کوچا تے ڈیرا کوئی نہیں او اللہ دا گھر مسجد جے دے بارے نبی کریم فرماندے احب البلاد الی اللہ مساجدھا اللہ نے جتنی زمین بنائی ہے اس روح زمین تے زمین دا او ٹکڑا او حصہ او مرلہ ادھا مرلہ پنج مرلے دہ مرلے جڑی جگہ تے اللہ دا گھر بنیا اللہ دی مسجد بنی نبی کریم فرماندے احب البلاد
بڑا پیارا لگتا ہے تے محبوب لگتا ہے. نبی کریم نے فرمایا او ہوٹل کوئی نہیں، او بازار کوئی نہیں، میرج ہال کوئی نہیں، او سجیاں ہوئیاں تیریاں چھٹیاں لگیاں ہوئیاں تے کمکمے چراغاں لگیاں ہوئیاں تیریاں کوٹھیاں نو اللہ پسند نہیں کیتا. جتے جھوپڑی بنی ہے، کچے چھت والی مسجد بنی ہے، کچے فرش والی مسجد بنی ہے، جتے کوئی دنیا دی سہولت کوئی نہیں، مگر بندہ آ کے سجدہ ریز ہوتا ہے اس مسجد دے اندر اللہ دے سامنے. اللہ فرماتا ہے، اللہ دے پاک نبی نے فرمایا، اللہ فرماتا ہے مینوں ساری زمین تو وہ ٹکڑا پسند ہے جتھا سجدہ کر کے بندہ میں اللہ نو راضی کردا ہے. سبحان اللہ. نکاح کتنے ہونا چاہیے؟ پیسے زیادہ آویں تو مسیت چنگی نہیں لگتی. آدھا بادشاہ نہ سکیاں پھوڑیاں تے ون کے سا نکاح کرن لوگ کے آکسن توجہ ہے لوگاں نو وکھاون واسطے لکھاں روپے خرچ کر کے اٹھے گیا ہے. چوتھے دیہاڑے ڈانگو ڈانگی تے طلاق ہو گئی. اس چیز نو کدے نہیں سوچا کہ محمد کریم دی سنت نو کانڈ کیتا ہے تے ذلت کتنی آئی ہے، کتنے فتنے گھر وچ پیدا ہوئے، کتنے فساد پیدا ہوئے. اے جڑا کچھ ہویا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس. اللہ فرماتا ہے جڑا کچھ زمین تے فتنہ فساد تے شر پھیلدا ہے اے دے وچ سب تو زیادہ ہاتھ بندے دا اپنا ہوندا ہے. ہاتھ بندے دا اپنا ہوندا ہے. جے شادی دے موقع تے اللہ دے نبی دی سنت نو کنڈ کرسی اس شادی وچ برکت ہو سی یا اللہ دی لعنت ہو سی؟ اللہ دی لعنت جتھے وستی ہوئے اتھے کدے امن تے سکون آ سکدا ہے؟ امن سکون واسطے اللہ دی رحمت اللہ دا فضل شامل حال ہوئے، اللہ دی رحمت شامل حال ہوئے تا بندہ ہر قسم دے شر تو بچ سکتا ہے. تا اللہ قانون بنایا ہے کہ دنیا دی ذلت تو بچنا چاہتا ہے تا سنت پیغمبر دی اپنا، آخرت دی ذلت تو بچنا چاہتا ہے طریقہ میرے محمد دا اپنا. سبحان اللہ. ٹھیک ہے نا بھائی. النکاح من سنتی، حتیٰ کہ 4 چیزاں ایسی ہیں جڑیاں تمام انبیاء دے دور چلدیاں رہی ہیں، تمام انبیاء دے دور میں چلدیاں رہی ہیں. ہر نبی دے زمانے دے اندر، ہر پیغمبر دے دور دے اندر یہ 4 چیزاں مشترکہ رہی ہیں. اربع من سنن المرسلین، 4 چیزاں تمام انبیاء دی سنت وچوں، تمام انبیاء دے طریقے وچوں جنہاں تے عمل کرنا باعث رحمت ہوندا ہے تے باعث فضل ہوندا ہے. پہلی چیز کے لیے الحیا، پہلی چیز بندے دے دل وچ حیا ہونا چاہیے. اللہ دا حیا کرے، اللہ دے رسول دا حیا کرے، اپنے دین دا، اپنی داڑھی دا حیا کرے، شکل و صورت اپنے دعوی اسلام دا حیا کرے. الحیا، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو حیا اتنا پسند آیا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا الحیاء شعبۃ من الایمان. سبحان اللہ. دے حصیاں وچوں ایک مستقل حصہ ایمان دا جز جڑا او حیا ہے. حیا اللہ دا دل وچ پیدا ہو وجے سمجھو تیرے دل وچ ایمان ہے. یہ اللہ دے رسول دا حیا وجے بندہ شادی کرن لگے تے آکھے یار اللہ دے پیغمبر نے ایک گل فرمائی ہے کہ نکاح مسجد دے اندر کرنا ہے، بڑے سادے طریقے نال کرنا ہے اور میرے راستے دے مطابق کرنا ہے. اس وقت میں دنیا دے رسم نہیں کریں دا، دنیا دے رواج تے عمل نہیں کریں دا. کیوں جو میں نے محمد کریم دا حیا آندا ہے. کلمہ محمد دا پڑھا تے رواج اندرانگا تھی دا شادی وچ لے آواں. کلمہ محمد دا پڑھا تے رواج کرانا تے ہندواں دا لے آواں. اس وقت مینوں حیا تے شرم آندی ہے. میرا ایمان اس چیز دی اجازت نہیں دیندا جو میں اپنی حویلی دے اندر شادی ہوئے تے کنجر نچاواں، شادی ہوئے تے ڈھول وجاواں، شادی ہوئے تے بین باجے والے بلا کے خسرے نچاواں.
مینوں اللہ تو حیا آندا ہے، اللہ دے نبی دی سنت حیا دل وچ آندا ہے۔ سبحان اللہ۔ چار چیزاں جڑیاں ہیں نے تمام انبیاء دے دور وچ مشترکہ چلیاں نے، انہاں چوں پہلی چیز کیڑی ہے؟ الحیا۔ پہلی چیز حیا کرنا، سب تو بڑا حیا بندے دے دل وچ اللہ دا ہوئے۔ کیوں جو اللہ بندے نو ہر جگہ تے ویکھن والا ہے۔ جے بندہ چھپ کے بھی غلطی کرے تے اے نہیں آکھ سکتا جو مینوں ویکھن والا کوئی نہیں، بلکہ بندے دا اندروں ایمان گواہی دیندا ہے۔ تو جتھے چھپ ونجے ہر بندے دی نظر تو چھپ سکدا ہے، مگر اس مالک دیاں نظراں تو اوجھل نہیں ہو سکدا۔ ہر جگہ تے تینوں ویکھن والا کون ہے؟ اینما کنتم هو معکم اینما کنتم۔ ایمان ہونا چاہیے میں جتھے بھی ہاں میرے نال میرا اللہ موجود ہے، میرا اللہ مینوں ویکھن والا، میری حرکتاں جانن والا، میرے حالات جانن والا۔ جدوں بندے دا ایمان ہوئے کہ ہر چیز نو اللہ ویکھدا تے جاندا ہے، والا اللہ دے ویدیاں بندہ کسے دا حق نہیں ماردا، اللہ دے ویدیاں بندہ چوری تے ڈاکہ نہیں ماردا، اللہ دے ویدیاں بندہ کسے دی حق تلفی نہیں کردا۔ اس وقت حیا دا تقاضا ہوتا ہے یہ بندہ برائی تو بچ ونجے، بندہ برائی تو بچ ونجے تو سمجھو دے دل وچ اللہ دا حیا موجود ہے۔ اگر برائی کرے نا حدیث دے اندر آندا ہے کہ ایمان بندے دا دل وچوں نکل کے سر تے کھلو ویندا ہے، وہ اس کوٹھے چ نہیں رہندا۔ جدوں بندہ چوری کر رہا ہوئے، ڈاکہ مار رہا ہوئے، بدکاری کر رہا ہوئے، بدماشی کر رہا ہوئے، ایمان سینے وچوں دل وچوں نکل کے اُتے چھتری یار کھلو رہندا ہے تے آندا ہے اللہ اس بندے نو انجے برباد کر جویں اس مینوں بے ٹھکانہ کیتا ہے، جویں میرا گھر تے چھپا برباد کیتا ہے اللہ اس نے بھی برباد تے تباہ کر۔ تے جڑا ایمان دل وچ لئی وندا ہے وہی تینوں بد دعاواں دے رہا ہوئے تے پھر تیرا آباد ہون دی کوئی صورت ہے؟ اللہ اکبر۔ یہ اس ویلے ہوندا ہے جدوں بندے دے دل وچوں اللہ دا حیا ختم ہو جاوے۔ اچھا چار چیزاں انہیں جو پہلی چیز اللہ دا حیا آوے، وہ حیا نبی دا کرے تے نبی دے طریقے نو اپنا لیندا ہے، حیا اللہ دا کرے تے اللہ دی بغاوت تو بچ ویندا ہے۔ اور دوئی چیز کیڑی ہے؟ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی امت واسطے دیکھو کتنے سنہری اصول موجود ہیں۔ پہلی چیز حیا ہے اور دوسری چیز ہے وتعطر۔ بولو وتعطر۔ نبی کریم فرماتے ہیں پسند ہے جڑی اللہ نو چیز خوشبو ہے، خوشبو محمد کریم نو بھی پسند ہے، اور خوشبو تمام انبیاء دے دور دے اندر بھی پسندیدہ چیز چلدی آئی ہے۔ ہر نبی دی سنت وچوں یہ سنت موجود ہے خوشبو دا لگانا۔ توجہ ہے؟ اللہ دے پاک پیغمبر خود فرما دے لوگوں میں محمد نو بھی خوشبو بڑی پسند ہے۔ اس وقت نبی کریم ہر وقت اپنے وجود نو معطر رکھ دے ہوتے ہیں۔ اللہ دے پاک پیغمبر نو خوشبو اتنی پسند ہے کہ نبی کریم دا اپنا وجود بھی سارا اللہ خوشبو بنا چھوڑے کہ معطر بنا چھوڑے۔ صحابہ کرام آدم جے کدے نبی کریم گھروں نکل ونجے نا یہ ساری کم ضرورت پہ ونجیا اسا ور کے گھر بلاواں گا، اگو جواب آتا ہے کہ اللہ دے پاک رسول کسے ضرورت دی وجہ نال گھروں نکل گئے، سانو پتہ کوئی نہیں کتھے گئے، دس کے گئے کوئی نہیں۔ صحابہ کرام آدم جڑے ویلے سانو خبر ملے جو گھروں نکل گئے نے اور نبی کریم نو تلاش کرنا ہویا تا اس ویلے فون تا کوئی نہ، موبائل کوئی نہ، ہم جو بندہ اسے لے کال کر کے پوچھے حضرت تساں کتھے بیٹھے ہو، یہ گل تہائی کوئی نہ۔ سادہ دور ہے، کوئی اسباب ایسے دنیا دے انات اسباب کوئی نہیں۔ صحابہ کرام آدھے یہ اساں تلاش کرنا ہوئے نبی کریم نو تو ساڈا طریقہ ہے ہوندا ہی اساں گلیاں وچ پھردے سے
کہ کسے گلی وچوں تا گزرے ہو سی مگر سانو اس گلی تے یقین آویندا کہ اتھوں گزرے جیڑی گلی چوں نبی کریم گزر وجے نا تا خوشبو تو ختم نہ ہوندی ہے اس گلی وچ خوشبو تو قدم اٹھاواں اسے خوشبو نو سگدیاں چلدیاں او خوشبو سانو اتھے جا کے پہنچاندی ہے جتھے محمد پاک ڈیرا لا کے بیٹھے ہوئے نا اس وقت انبیاء دیاں سنتاں وچ چار طریقے تے چار سنتاں مشترکہ نے پہلی سنت الحیا دوسری سنت والتعطر اور تیسری سنت والسواک اے جڑا سی مسواک مار دیاں اے مسواک جڑا دنداں دی صفائی واسطے مار دیاں اپنے منہ نو صاف کرن واسطے مار دیاں مگر یہ طریقہ تمام نبیاں دا وی ہے تے یہ طریقہ خود محمد پاک دا وی موجود ہے اس وقت اللہ دے پاک پیغمبر نو وی حیا پسند اللہ دے پاک پیغمبر محمد کریم نو خوشبو پسند اللہ دے پاک پیغمبر نو مسواک کرنا وی پسند نہیں اس وقت اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی سنت وچوں جڑی تمام انبیاء نال مشترکہ سنت وہ آخری سنت النکاح یہ نکاح تمام انبیاء دے دور وچ سنت رہے سنت رہے سبحان اللہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی بیٹی فاطمہ جوان ہو گئی ہے اپنی بیٹی فاطمہ جوان ہوئی ہے رشتہ دی گل چلنا شروع تھی گئی ہے حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے ساتھی ابو بکر صدیق دا وی ارادہ بنیا رشتہ منگن دا حضرت عمر دا ارادہ بنیا اپنے بیٹے واسطے رشتہ منگن دا مگر حضرت علی دا ارادہ بنیا اپنے واسطے رشتہ طلب کرن دا مگر حضرت علی یار مینوں حیا آندی ہے شرم آندی ہے جو میں محمد کریم دے گھر پلدا رہا میں کنے پیغام نکاح دا لے کے ونجاں اس وقت حضرت علی شرم دے مارے منہ تلے کر کے بیٹھے گل نہیں کرے دے پے اللہ دے پاک پیغمبر محمد کریم نو جتنے پیغام ملے نے مگر نبی کریم نے کسے پیغام نو سن کے خوش آمدید نہیں آکھیا ہاں نہیں کیتی خاموش ہو گئے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق نے مشورہ دیتا حضرت عمر نے مشورہ دیتا کہ یار چلے آوان خیر محمد کریم دے گھر جا کے تے پیغام نکاح دا دے ہونے کڑی گلے سے حرج کوئی نہیں شریعت دی روح نال کوئی جرم کوئی نہیں کوئی گناہ کوئی نہیں حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ چلے گئے توجہ ہے نا بس تھوڑی جی توجہ کرو تاکہ گل میں تو انہوں پوری سمجھا دے جاگ دے پہ حضرت علی جدو گئے اللہ دے پاک پیغمبر فرمان دن ما خطبوں کا یا علی کنی آمڑا ہے چپ کر کے بیٹھا ہے شرم دی وجہ دے نال گل نہیں کرے دا اللہ دے پاک پیغمبر فرمان دن کیویں آئے پوچھ دیتا پہن جو اندر دے ارادے دا پتہ کوئی نہیں اندر دے ارادے دا پتہ کوئی نہیں یہ پتہ ہوئے آتا نبی پاک آکھنا چپ کر کے بیٹھے میں نو پتہ جڑا کچھ سوچی بنائے جو کچھ ارادہ کھین کے آیا میں پہلے جاندہ نا ارادے جاننا اللہ کون ہے اندر دیا خبر رکھنا اللہ کون ہے یہ خبر نہ کسے زندہ نو نہ کسے مردہ نو نہ کسے ولی نو نہ پیر نو نہ فقیر نو نہ جن نو نہ ناری نو نہ نوری نو نہ خاکی نو نہ حجری نو نہ شجری نو نہ اول نو نہ آخر نو کسے نو خبر کوئی نہیں اگر خبر ہے اندر دیتا اللہ صرف کس کو ہے صرف اللہ کو چونکہ دل اندر رہنا لی چیز ہے اور پردے والی چیز ہے اندر رہنا لی چیز نو اور پردے والی چیز نو سوا رب دے جاندہ کوئی نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے یا رسول اللہ آج میں توڑا مہمان سبحان اللہ اشارے وچ گل کیتی میں توڑا مہمان بننا چاہتا تائیں آیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا اہلا سہلا مرحبا سبحان اللہ
حضرت علی نے پیغام نکاح دیتا، خطبہ نکاح دیتا تے نبی کریم نے خوش آمدید کا کیا. کیوں؟ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں کسے بیٹی دا نکاح کرنا ہوئے اس وچ میری مرضی نہیں چلدی، جے تڑی اللہ دا حکم نہ ہوئے اس وقت تک میں اپنی بیٹی دا نکاح کسے بندے نال نہیں کردا. ہاں جدوں میرے نکاح دا مسئلہ ہوئے کہ میں کسے عورت نال خود نکاح کرنا ہوئے اس لیے اپنی مرضی نال میں نکاح نہیں کردا ہوندا. میرے نکاح وچ چندا ہے اللہ جڑی عورت نو آپ چندا ہے، اور میری بیٹی واسطے جڑا داماد چندا ہے اللہ آپ چندا ہے. سبحان اللہ. اللہ دے حکم دے نال بندے نے تے میریاں بیویاں تے میرے حرم تے میرے بستر بچھاون والیاں او بھی اللہ دے حکم تے امر تے اجازت نال بندیاں نے. اس وقت حضرت علی المرتضیٰ نو نبی کریم فرمایا نکاح تا کرن واسطے آ گیا ہے، اے دسیا کوئی حق مہر دا بھی انتظام کیتا ہے کہ کوئی نہ؟ آدھے سونے دا سردارا میرا ایک گھوڑا بھی میرے کول موجود ہے اور میری سرا بھی موجود ہے جڑی میں جنگ دے اندر استعمال کرنی ہوتی ہے. اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں گھوڑا تا رکھی رکھ، چونکہ ضرورت ہونی ہے جہاد میدان دے اندر. البتہ اس سرا لے کے ٹرون بازار دے اندر اینو فروخت کر کے لے آ، ایدی جڑی قیمت بنسی وہ حق مہر مقرر کر کے تیرا نکاح کر دے سا. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جڑے ویلے گل سنیے اپنی سرا لے کے بازار دے اندر چلے گئے. جڑے ویلے بازار دے اندر سرا فروخت کر دینا دے نال بازار داخل ہوئے، ابو اچانک حضرت عثمان غنی ملے. سبحان اللہ رضی اللہ تعالی. حضرت عثمان ملے تے دن ما خطبک یا علی، او علی اس ویلے بازار تک دے نہیں آیا، آج کیوں پہ پھر دے کہ ضرورت نو بازار کھن کے آئی ہے. حضرت علی آدھا جناب تو پتہ کوئی نہیں میرا نکاح ہون لگ گئے، میری شادی دا انتظام ہون لگ گئے، حق پیر دی میرے کو قیمت کوئی نہیں، میں سرا لے کے آیا بازار فروخت کرنی ہے. اس وقت جڑا بندہ خریدار بن ونجے منو سرا دے کے پیسے لینے اپنی حق پیر دے انتظام کرنے. حضرت عثمان دن اگا وجن دی لوڑ نہیں، تیری سرا دا میں خریدار ہاں. تیری سرا دا خریدار میں بندا. مانگ پیسے کتنے منگ سے؟ پیسے ہی تیری مرضی دے دے سا، اپنی مرضی نال کوئی نہیں سودا کرنا. ایک باری منہ چو کڈ سہی کتنے لے سے؟ آخے بس 450 درہم چا دیو، اس تو اتے کوئی قیمت نہیں. حضرت عثمان نے سرا لے لئی 450 درہم او دے ہاتھ تے چ رکھیا. حضرت علی مڑن لگے تے حضرت عثمان نے آکھیا ذرا پیچھے ہٹ، گل سن. حضرت علی پیچھے مڑے آکھ لگے کہ کرن لگے کہ جناب شادی ہون لگی، میرا نکاح ہون لگے تے حق مہر دا انتظام کرن لگا. حضرت عثمان نے او سرا پکڑا کے آکھ لگی یہ تحفہ لے ون. میرے طرف تحفہ لے ون، ذرا خرید لئی پیسے بھی دے دیتے وقت ہوا ذرا ہدیے دے طور تے واپس موڑ دیتی تے آکھن لگے جڑے ویلے جہاد کرے اے ذرا پا کے کری، جہاد علی کرے تے ثواب عثمان نو بھی ملدا رہے. سبحان اللہ. میرا حصہ بھی اس نیکی وچ چلیا جاوے. اس وقت جناب میں تانوں ہدیہ دے رہا، ہدیہ بھی لے کے ٹر پیا، سر اپنے لے کے ٹر پیا، سیدھا نبی کریم دی خدمت دے اندر چلیا گیا. اس وقت اللہ دے پاک پیغمبر نو دا انتظام ہو گئے. نبی کریم فرماندے ونجو سڈ کے آؤ ابو بکر صدیق نو، ونجو بلا کے عمر فاروق نو، ونجو بلا کے حضرت سعید نو، ونجو بلا کے حضرت عبد الرحمن نو، فلاں نو بلا کے فلاں نو بلا کے. جڑے ویلے آ گئے نے نبی کریم نے پیسے جا کے صدیق اکبر نو دیتے، وج میری بیٹی دا سامان لے آ، میری بیٹی واسطے چیزاں ضرورت دیاں گھن کے لے آ. حضرت نبی کریم نے جڑے پیسے دیتے آخر لگے اے وج سامان لے، جڑا سامان تو پسند کر سے او میں محمد نو بھی پسند دے، تے جڑا میں محمد
محمد نو پسند ہے، میری بیٹی فاطمہ نو بھی وہ پسند ہے، لے کے آ جا۔ حضرت صدیق اکبر بازار سامان لے کے آ گئے، اپنی پسند لے کے آ گئے۔ اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا او جا علی، حضرت عمر نو بھی بلا کے کھیلنا، حضرت صدیق اکبر نو بھی بلا کے کھیلنا۔ یہ جڑے ویلے مسجد نبوی دے اندر کٹھے ہوئے، کتھے مسجد نبوی بھی کچی، چھت بھی کچا، فرش بھی کچا، مگر ایمان پکا، سنت دا طریقہ مضبوط ہا۔ بلڈنگ نال غرض نہیں، بلڈنگ کچی ہوئے تے بھاویں پکی ہوئے، بندہ پکا ہونا چاہیے۔ کیا خیال ہے؟ اتھے مسیتاں پکیاں تے نمازی کچے، کئی 8 کے، کئی 68 کے، کئی 62 کے، کوئی 360 کے۔ سبحان اللہ۔ نمازیے دے شکلاں ویکھو کیڑیاں کیڑیاں، بادشاہ اے کیڑا نمازی ہے؟ اے جدوں کوئی جلسہ ہو ونجے، کوئی پروگرام ہوئے، 68 کا نمازی، اس دیاڑے واسکٹا لا کے آسی، داڑھی نو تیل لا کے آسی، ٹوپیاں سونیاں پا کے اسا نماز ہی پڑھنی تے جناب جلسہ بات سال بعد جلسہ ہو سی، یہ پورے سال مڑ کے نظر اس کو نہیں، اور یہ ہے 68 کا نمازی۔ یہ کیڑا ہے؟ 68 کا نمازی۔ یہ کیڑا نمازی؟ یہ 62 کا نمازی ہے۔ جدو کوئی مر ونجے جنازے والے جڑے موڈا مار کے نال کھلا ہو سی، صحیح جنازہ پڑھنا ہے، نماز جنازہ پڑھنے واسطے آیا۔ اے کون ہے؟ اے 8 کا نمازی ہے۔ کدو پڑھ سی؟ آخر جمعے تو جمعہ پڑھ دے، 8 دیاڑے دے درمیان سارے گناہ بخشے ہوئے، وقت مڑ کے آمد کی ضرورت۔ اے کیڑا نمازی ہے؟ 360 عید والے دیاڑے۔ نماز کدو پڑھنی ہے؟ عید دی نماز پڑھنی ہے تو مڑ کے وقت اگلے سال آوڑا ہے۔ استاد نو جفیاں پا پا کے کپڑے ہی پھاڑی بیٹھا ہو رہے، کیوں؟ آکے گھٹ گھٹ کے مل لگی، پتہ نہیں وہ سال بعد ملنے، زندگی روے تے بھاوے نہ روے، ہن ہکی وار سال دی کٹھی جفی پاندی۔ توجہ ہے؟ او مسجد کچی ہے نمازی پکے، او مسجد کچی ہے پر ایمان نہ دے پکے، او مسجد کچی ہے پر انہاں دے طریقے پکے نے۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر نے آکھیا اتھے بلا انہاں نو، جڑے ویلے آپ مسجد نبی دے اندر ٹر گئے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا انس بن مالک نو آواز مار، سارے لوگاں نو کٹھا کر، جمع ہو گئے۔ جڑے ویلے نبی کریم خطبہ دیون لگے تے سارے لوگاں نو آدن تساں، توجہ ہے، گواہ ہو ونجو انی اشہدکم، تساں گواہ تھی ونجو انی قد زوجت فاطمہ بعلی، اپنی بیٹی فاطمہ دا نکاح علی نال کیتا۔ کتنا سادہ طریقہ، کتنا سونا طریقہ محمد کریم نے جڑا اپنایا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے او ابو بکر تو علی دے نکاح دا گواہ ہے، او عمر تو علی دے نکاح دا گواہ بن، اے او گواہ ہیں جڑے نبوت دے بھی گواہ ہیں، محمد دے رسالت دے بھی گواہ ہیں، فاطمہ دے نکاح دے بھی گواہ بنے کھلے نے، علی دے نکاح دے گواہ بنے کھلے نے۔ اس وقت جڑا کیس تے مقدمہ چلدا پیا ہوئے، اس کیس دے اندر جڑا گواہ ہوئے او دا کلیدی کردار ہوندا ہے۔ جے اس گواہ تے جرا تھی ونجے والو کیس سارا کچا تھی ویندے۔ اس وقت اللہ نے محمد کریم نو جڑے گواہ دتے نبوت دے، انہاں گواہاں تے جرا بھی نہیں ہو سکتی، انہاں تے تنقید بھی نہیں ہو سکتی، انہاں تے اعتراض بھی نہیں ہو سکتا، کیونکہ اللہ نے نکاح واسطے محمد نے گواہ چنے، نبوت واسطے اللہ نے گواہ چنے۔ جڑے گواہ محمد چڑھتا ہے وہ بھی بے عیب گواہ ہیں، تے جڑے گواہ اللہ چڑھے وہ بھی تنقید تو بالا تر گواہ ہوندے نے۔ نکاح پڑھایا اللہ دے پاک پیغمبر نے صلی اللہ علیہ وسلم، ایک ٹرے بھری ہوئی چھواریاں دی تے کھجور دی،
علی نے فرمایا انہاں سارے وچ ونڈ تے تقسیم کر، یعنی کوئی مٹھی چیز نکاح دے ٹائم تقسیم کرنا تے مہماناں دی مہمان نوازی کرنا میرے نبی دی سبحان اللہ، بولو بولو میرے پیغمبر دی سنت ہے۔ اس وقت نبی کریم نے کہا اے تقریب تا پوری ہو گئی، یہ تقریب تا پوری ہو گئی ہے۔ پھر اللہ دے پاک پیغمبر نے گھر آکھیا اپنی بیویاں نو جلدی کرو، فاطمہ نو تیار کرو۔ اس لیے فاطمہ تو زہرا آٹا گندی پئیے گھر دے اندر نبی پاک دی روٹی پکاون واسطے، ادو نکاح دی تقریب ہو گئی ہے، رخصتی دا ٹائم ہو گیا ہے۔ نبی پاک نے فرمایا فاطمہ نو آکھو آٹا نبی دے گھر گنے آئی، روٹی علی دے گھر پکا دے۔ اتنی دیر بھی انتظار نہیں کرنی کہ آٹا بھی اتھے گننے تے روٹی بھی اتھے پکاونی، نا نا تیاری کر، تیرا نکاح میں علی المرتضیٰ کر دیتا ہے۔ ام سلمہ اور ام ایمن، حضرت عائشہ حضرت فاطمہ دی تیاری وچ لگی ہوئی ہیں، نوے کپڑے پواونے، نوے سوٹ لواونے، غسل کرواونے، عورت نو تیار کرنا، دلہن تیار پی ہوندی۔ جڑے ویلے ام سلمہ نے تیار کیتا ہے اس ویلے حضرت ام سلمہ دی زبان چوں گل نکل گئی ہے، ہائے آج فاطمہ دی اماں ہویا خدیجہ کبریٰ اپنے ہتھاں نال اپنی دھی نو نواویا، اپنے ہتھاں نال اپنی بیٹی نو نکاح کر کے رخصت کریا، اپنے ہتھاں نال اپنی بیٹی دے سر تے شفقت دا ہاتھ رکھیا۔ مگر قدرت دے فیصلے جو عجیب ہیں، اتھے کسے دا اختیار جو کوئی نہیں۔ جڑے ویلے خدیجہ کبریٰ دا نام ہے، نبی کریم دے کنا تے بھی آواز آ گئی ہے، جو خدیجہ دا ذکر بھی ہوندا پہ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں واہ خدیجہ وَأَيْنَ مِثْلُ خدیجہ، او خدیجہ تیرے نال دا کس ہوڑے جس محمد نو سہارے دیتے، جس محمد کریم نو ٹیکا دیتی ہے، رنگ محمد نو تسلیہ دے والی خدیجہ ہے، زخمی محمد دیا پٹیاں بننا لی خدیجہ کبریٰ ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر نو یاد خدیجہ دی آئی ہے اور نبوت دی اکھاں وچوں بھی رم جھم لگ گئی ہے۔ ول فاطمہ نو جڑے ویلے ماں دی یاد نے ستایا، فاطمہ رو رو کے دوپٹہ سیر کے بیٹھی ہوئی ہے، حالانکہ خدمت کرن واسطے ام سلمہ کوئی کمی تا کوئی نہیں آون دیتی، ام ایمن نے بھی کمی نہیں آون دیتی، حضرت عائشہ نے بھی کمی نہیں آون دیتی، مگر قربان ونجا جڑی ماں دی شفقت ہوندی ہے اس کمی نو کائنات دی کوئی عورت پوری نہیں کر سکتی۔ ماں دی شفقت تک کوئی نہیں دے سکتا، پیو والا پیار تا دنیا دا کوئی بندہ پتر نو نہیں دینا، انجے بیٹی نو ماں دی شفقت نو جڑی ملدی ہے وہی جی شفقت کائنات دی کسے پاسوں نہیں ملدی۔ حضرت فاطمہ روان لگی ہے، نبی کریم آ کے شفقت دا سر دے تے ہاتھ چا پھیرے، ہاتھ پھیر کے آدھر میری بیٹی فاطمہ رب دا فیصلہ حق کے سچے، اس وقت جیویں دی مرضی ہے، مگر نہ تیری ماں حسرت نال آدھی رہتی ہے، پتہ نہیں لوگوں میں فاطمہ دی شادی میں چھوڑنا ہے یا کوئی نہ، اپنے ہتھاں نال اپنی دھی فاطمہ نو مہندی لاونی ہے کہ کوئی نہ، اپنے ہتھاں نال نواں سوٹ پواونا کہ کوئی نہ، حسرت بھریاں نگاہاں نال تینوں ویکھدی رہندی ہے اور دل دے اندر تصور کریندی رہندی ہے اور حسرت بھرے الفاظ نال اے گلاں نال نال کریندی رہندی ہے۔ اج ہنجے بڑے کہ مالک نے موقع نہیں ویکھن دتا، اس موقع تو اللہ پاک نے مہلت نہیں دیتی، اللہ دا فیصلہ ہویا جو حق، واللہ یقضی بالحق، اللہ دا فیصلہ بندے دے حق وچ بولو جیڑا فیصلہ بھی ہوئے حق ہی ہونا ہے، چاہے انہوں رواون دا فیصلہ ہوئے یا ہساون دا فیصلہ ہوئے، ہویا جو مالک فیصلہ کرنا ہی اس حق دا ہے، وہ دے فیصلے نو نہ حق کون آگ سکتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر،
ایک پیالہ پانی دا منگوایا، کہ منگوایا پیالہ پانی دا منگوا کے نبی پاک نے اپنے نبوت والے ہاتھ پانی دے اندر رکھے اور انہاں پانی دے نال اللہ دے پاک پیغمبر نے فاطمہ دے چہرے تے بھی وہ پانی دے چھٹے مارن، سینے تے بھی چھٹے مارن تے نال نال آدے پین انی اعیذھا بک وذریتھا من الشیطان الرجیم انی اعیذھا بک سبحان اللہ میری بیٹی میں تینوں بھی اللہ دے حوالے پہ کردا اگے جڑی تیری نسل تے اولاد ہونی ہے اونوں بھی میں اللہ دے حوالے کرن لگا تینوں اللہ دے تعویذ ہوون سبحان اللہ انی اعیذھا تعویذ ہوندا ہے پناہ لینی کہ ہوندا ہے پناہ لینی طلب کرنی منگنی تے پناہ دے والا کون ہے اللہ تے جڑے ایتھے بدھی ودے انہاں نوں مل سی پناہ بولو تے جڑے گلے چ پائی ودن انہاں نوں تے لیلا سمجھو تساں اے گھنٹیاں پائی ودن تے بادشاہ کو ڈولے نال بدھی بازو نال بدھی پے کو گلے نال بدھی پے اے جڑیاں بدھن والیاں چیزاں اے جانور دے گلاں وچ ہوندیاں بندے دے گلے وچ چیزاں چنگیاں نہیں ہوندیاں بولو نہیں لگدیاں کیونکہ پناہ منگنی ہے تو ول اونج منگ جیویں محمد دی سنت آکھے محمد دی سنت ہے پناہ زبان نال منگی کر قل اعوذ برب الفلق پناہ منگدے پے قل اعوذ برب الناس قل رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون پناہ اج منگنی ہے جی میں حضرت مریم بی بی واسطے توجہ ہے مریم بی بی واسطے او دی ماں حنا نے پناہ منگی ہے انہاں نے بھی آکھیا انی اعیذھا بک وذریتھا من الشیطان الرجیم پناہ اج منگنی ہے جویں یوسف نے منگی ہے سبحان اللہ او بند کمرے دے اندر کوٹھیاں دے اندر نامراد لٹ عورت نے اپنے طور تے منصوبے بنا کے معصوم تے شریف زادے پیغمبر حضرت یوسف علیہ السلام نو بند چ کیتا ہے جڑے ویلے یوسف نے دیکھے کہ اگا بھی راہ کوئی نہیں تے پیچھے بھی راہ کوئی نہیں یوسف پیغمبر نے حیا والی اکھ بند کر دتی اس آکھیا میں بے حیا عورت نو ویکھنا ہی نہیں چاہتا ول جڑے ویلے عورت نے آ کے یوسف علیہ السلام نو تنگ کرن لگی تے آکھن لگی قالت ہے تلک سوچن دی ضرورت کوئی نہیں ایتھے کلے کمرے وچ آ گیا ایتھے آمنا بھی کسے کوئی نہیں ایتھے روکنا بھی کسے کوئی نہیں اس ویلے حضرت یوسف علیہ السلام آکھے اور کوئی ویکھے نہ ویکھے جس نے مینوں پالیا تے سنبھالیا جس کھوہ وچوں کڈیا جس نے منڈیاں وچوں کڈیا مینوں اتنے مقام تے پہنچا دیتا عزت اللہ پاک نے میری بحال کر دیتے آج اس رب دے ویکھدے ہویا کہ میں تیرے نال اس قسم دے غلط ارادے چا کراں تے ول مالک نو کہ منہ وکھاسا اس وقت ساری دنیا دی نظراں ایتھے نہیں آ سکدیاں میرا باپ یعقوب بھی ایتھے کوئی نہیں ویکھ سکدا میرے بھائی بھی نہیں ویکھ سکدے باقی کائنات دا کوئی جن فرشتہ ہی نہیں ویکھ سکدا مگر او زلیخا اپنی دعوتاں تے اپنی بے حیائیاں اپنے کول رکھ اتھے کھلو کے آندا جڑے ویلے سارے اسباب ختم ہو گئے ہر پاسوں حضرت یوسف علیہ السلام نو اندھیرا نظر آئے جڑے ویلے اتا ویدا تے سویرا نظر آندا اس ویلے آندا معاذ اللہ اللہ سوا تیرے پناہ دے والا ایتھے کوئی نہیں بچاون والا کوئی نہیں یوسف نے لکھ کے کوئی شے نہیں پائی بولو لکھ کے کوئی تعویذ گلے وچ نہیں لٹکایا بلکہ یوسف نے زبان نال اللہ کو پناہ منگی تے کہ آکھیا قال معاذ اللہ او تیری اوٹ پناہ خدایا اور نہیں کچھ سجدہ جس دیوے نو آپ چبا لے قد کسے تھی بجھدا اس وقت اللہ جے تو میری عزت رو رکھ لوے تے کوئی چکھ نہیں سکدا
جے تو میری عزت دا رکھوالا بن ونجے تے دنیا دا کوئی ڈاکو میری عزت تے ڈانکا نہیں مار سکدا اس وقت میں ساری چیزاں تیرے سپرد کیتی کھلا بچاون والا تو ہے کتھے بچا میرا اللہ جدو یوسف اللہ نو بلایا نا اللہ فرمایا میرا یوسف پہلا کم اے کر جڑی جگہ تے بے حیائی دی دعوت ملی اس جگہ چھوڑ دے اس جگہ تو ہاتھ وج کتے ونجا اللہ پیچھے دروازے بند ہیں تالے لائی کھڑی ہے تے چابیاں بھی اپنے ہاتھ پائی کھلی ہے اگے کتھا دیوار ہیں اس پاسے میں ٹکر تے کوئی نہیں مارنی پیچھے ونجا دروازے بند ہیں اللہ فرماتا ہے واستبق الباب سبحان اللہ تیرا کام میں حرکت کرنا تیرا کام میں حرکت کرنا یوسف نے زبان نال پناہ منگی لکھ کے تعویذ گلے وچ لٹکا کے تے دیکھو اللہ نے کنج کیتا اللہ فرماتا ہے دوڑ میرا یوسف دوڑ جڑے ویلے دوڑے حضرت دروازے والے پاسے حضرت یوسف آدھا میں حیران ہو گیا اج پتہ لگے جے دروازے تے کوئی نوکر کھلے سبحان اللہ کوئی چوکیدار کھلے جڑا میرے پہنچن تو پہلے گیٹ کھول دیندا ہے دروازے کھلے ملن تے اس نامراد عورت نے پیچھے دوڑ کے اس گلوین وچ ہاتھ پایا اس قمیض دی گلے والی جگہ تے ہاتھ پایا جتھے دا ہاتھ لگا کپڑے دا ٹکڑا تے حصہ او دے ہاتھ وچ رہ گیا تے یوسف اپنی جان بچا کے حویلی تو باہر نکل گیا سبحان اللہ سبحان اللہ اس گندی عورت دا ہاتھ لگ گئے تے اللہ او کپڑا ہی نبی دے وجود تے دوبارہ نہیں آون دیتا تے ایہو جی گندی عورت نال نبی دا نکاح اللہ کیویں کرن دیندا ہے اس واسطے یوسف دے نکاح وچ جیڑی عورت آئی ہے او عورت آئی ہے جویں یوسف پاک ہا او دے نکاح چ آون والی او دی بیوی بھی پاک ہے سبحان اللہ اچھا گل یاد ہے نا انی اعوذها بک وذریتها من الشیطان الرجیم سبحان اللہ اللہ دے پاک پیغمبر نے دعاواں دے کے اپنی بیٹی نو تیار کر کے رخصت کرن لگے ول حضرت علی رضی اللہ تعالی عنہ نو بلا کے او دے سینے تے چہرے تے اس پانی دے چھٹے پہ مار دین وٹ انہاں نو دم کر کے نال دعا پہ دے دین تے حضرت علی نو فرما دین خیال کری علی ان فاطمہ بضعۃ منی اے جیڑی فاطمہ ہی میرے جگر دا ٹکڑا ہے اے فاطمہ میرے جگر دا ٹکڑا فمن آزا فقد آزانی جنا بندہ فاطمہ دا دل دکھاوے انجے سمجھے اس میں محمد دا دل دکھا دیتا ہے علی خیال کری میری فاطمہ تے ظلم نہ ہوئے میری فاطمہ دا خیال کری زیادتی نہ ہوئی اللہ دے پاک پیغمبر نے فاطمہ نو الگ سمجھایا میری بیٹی علی میرا لاڈلا ہے علی میرا پیارا ہے نبوت دی گود وچ پلے آئی اس علی نال کوئی ایو جہا کم نہ ہوئے جو میرے علی نو دکھ پہنچے میرے علی نو صدمہ پہنچے یہ علی دکھ ونجے تا محمد دا دل دکھ ویندا ہے خیبر دے موقع تے نبی کریم فرمایا آئینہ علی علی نظر نہیں آندا پیا کتھے وے حضرت علی خیمے دے اندر لیٹے پین تے اکھاں وچ درد اکھاں وچوں پانی پیاندا تے اکھاں رتیاں لال ہو گئی ہیں اکھاں دی بیماری دی وجہ نال علی اگے نہیں آیا تے نبی کریم فرماندے آئینہ علی علی میرا کتھے لگا گیا ہے حضرت علی دے بارے صحابہ کرام اللہ دے رسول نو پتہ کوئی نہیں چکے ہوئے کیونکہ وہ خیمے وچ دور لیٹے پے تے دور دے حالات کون جاندا ہے اللہ پردیاں دے وچ کون جاندا ہے اللہ بس ایہو عقیدہ یاد رکھنا ہے پردیاں وچ جاننا بھی اللہ دا کمال پردیاں وچ ویکھنا بھی اللہ دا کمال ستا پردہ تے دھرتیاں وچ سننا بھی اللہ دا کمال نادا یونس علیہ السلام نے فریاد کی تھی کتھوں کی تھی فی الظلمات پردیاں وچ کی تھی اندھیریاں وچ کی تھی مچھی
دے پیٹ دا بھی اندھیرا، رات دا بھی اندھیرا، سمندر دے شور تے غور دا بھی اندھیرا، انہاں سارے اندھیریاں دے اندر یونس علیہ السلام نو جڑے ویلے ضرورت پئی ہے اس نے یونس نے پتہ نہیں کیا کہ نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ستاں دھرتیاں تے پردیاں وچوں یونس پیغمبر نے بلایا، اللہ فرماتا ہے فاستجبنا، سبحان اللہ، فاستجبنا، اسا جی کر کے جواب دیتا، جواب اس دیتا جڑا سندا پیا، جواب اس دیتا جڑا ستا بھی کوئی نہیں، تھکا بھی کوئی نہیں تے مویا بھی کوئی نہیں، جڑا تھکا بھی ہوئے ستا بھی ہوئے تے مویا بھی ہوئے۔ اللہ فرماتا ہے لا یستجیبون لہم بشیء، او ذرہ برابر بھی تینوں جواب نہیں دے سکتا۔ آخر اس آکھنا یار میں تھکا ہاں بھی میں تیری گل نہیں سنی، یا اکسی میں ستا میں کوئی نہیں سنی، یا صرف مر گیا تے قیامت تک واسطے۔ اگر بندہ آوازہ مارن والا آپ تا مر سکتا ہے مگر اوے بندے نو اپنی گل نہیں سنا سکتا، اس وقت اس بھی جواب نہیں دیونا، تھکے بھی جواب نہیں دیونا، ستے بھی جواب نہیں دیونا۔ جواب دیونا اللہ کون ہے؟ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، جڑا نیند تو بھی پا کے، سمن تو بھی پا کے، تھکن تو بھی پا کے، مرن تو بھی پا کے، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ وہ جواب دے سکتا ہے جڑا ہمیشہ زندہ ہوئے، سبحان اللہ، ہمیشہ زندہ ہوئے وہ جواب دیتا ہے، ہر بندہ جواب نہیں دے سکتا۔ اس واسطے لا یستجیبون لہم بشیء، اللہ فرماندا ہے ایک مکھی دے سر دے برابر بھی جواب دیون دی انہاں وچ کوئی طاقت کوئی نہیں۔ طاقت رکھن والا کون ہے؟ اللہ۔ پردیاں وچ ویکھن والا کون ہے؟ اللہ۔ حضرت علی خیمے وچ ستے پین تے نبی پاک نو پتا پوچھ دے پین این علی، علی کدھر لگا گئے؟ آکھے جناب کو خیمے چ ستا پیا تے او دیاں اکھاں دکھ گئیاں، خیمے ستا پیا۔ اے توحید دی سٹ نہیں چاہ سکتے، انہاں چھوڑ دے، انہاں دا کام کوئی نہیں سپیکریاں دا، یا اساں اپنے سپیکر تے لگے رہا سو، جڑا اللہ بنایا نا جڑا پھٹدا ہی نہیں تے مکدا ہی کوئی نہیں۔ ہاں ہاں این علی کتھے لگا گیا میرا علی پھرا؟ آکھے جناب وہ خیمے وچ لیٹے اکھاں دکھ گئیاں، نبی کریم فرمائے جلدی کرو بلا کے گھیننا ہو۔ حضرت علی نو گھیننا ہے، نبی کریم نے اپنا لعاب، سبحان اللہ، اپنی انگل بھی نبوت والی، لعاب بھی نبوت والی، ہاتھ بھی نبوت والا، اللہ اکبر۔ نبی کریم نے اج کر کے تے او دیاں اکھاں تے لایا تے ول پوچھا ماں خطبک یا علی، او علی ہن سنا اکھاں دا کیا لئی؟ سبحان اللہ۔ آتا یا رسول اللہ انج پتہ لگتا ہے دنیا چ کدے اکھ میری دکھی کوئی، سبحان اللہ، خراب ہوئی کوئی نہیں۔ وہ لعاب اللہ دے پاک پیغمبر نے حضرت علی نو دم کر کے لائی اور حضرت علی نو آکھیا خیال کری میری فاطمہ دا، فاطمہ نو آکھیا خیال کری میرے علی دا۔ یہ چیز ہے جڑی اللہ دے پاک نبی دی سنت ہے۔ اس واسطے دنیا دی عزت محمد دی سنت نال، آخرت دی عزت محمد کریم دی سنت نال۔ اللہ مینوں تہانوں عمل دی توفیق عطا فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی، وما علینا الا البلاغ۔